اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلے تے ویکھن آلیاں نوں ساڈی ساریاں دی طرفوں السلام علیکم۔ تے مہمان آئے نیں، ایہہ رانا طاہر دبئی ہوندا سی، اوتھوں چھٹی آئے آ۔ ضلع نارووال تے تحصیل ظفروال، وڈا پنڈ جرپال، اوتھوں ایہہ تشریف لیائے نیں۔ تے نال ایہناں دے بہنوئی نیں عامر بھٹی صاحب، ایہہ بھانجا نیں نال، ایہناں دی ڈسکے رہائش اے۔ ایہہ رانا افضل تجمل، رانا تجمل وی وڈے پنڈ دا ای اے۔ تے بڑے اسیں ایہناں دے شکر گزار آں پئی ایہناں اینا ٹائم کڈھ کے تے ملن واسطے آئے نیں۔ تے ہن پتہ تے ایہناں نوں کوئی نئیں پئی اساں کی سننا یا کی نئیں۔ ایہہ تے میں اوہناں نوں پچھیا نا۔ اوہناں آکھیا پئی سانوں ایہہ ای بڑا پئی اسیں آ گئے آں، چلو ملے گئے آں، کول بہہ کے اسیں کلام کوئی سن لواں گے۔ تے سب توں پہلاں بھائی رزاق دا ہو جائے شعر، اس توں بعد فیر جیہڑے جیہڑے آہندے نیں اوہ سنا دیواں گے۔ اسیں نازک دل دے لوک آں، او ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ آزمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ بھائی رزاق، تیری فرمائش وی ہو گئی اے تے تینوں سلام دعا وی پہنچ گیا۔ اج جمشید نے فون کیتا سی، کتے پروگرام سی تے نئیں ہو سکیا کرونے دی وجہ نال۔ تے زید عمران، اوہناں نوں وی ساڈی طرفوں سلام دعا۔ تے دوجے نمبر تے عابد دی وی فرمائش اے۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نئیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، او کتھوں ایڈی قسمت لیاواں، او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندر رہندا، او تینوں ایویں پین بھلیکھے، یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے نبی ولی دنا دے منہ نکلی، او کدے گل نہ او پرانی ہووے، جنہاں کیتی اے گوٹھ سیانیاں دی، اوہناں لباں تے گل سیانی ہووے۔ تے داڑھی مچھ کی مرد دی گھاٹ کرسی، او باطن وچ جے روپ سوہانی ہووے، اوتھے دن دا راجہ نہیں راج کردا، او جتھے میکدی رات دی رانی ہووے۔ تے ہیرا او وجود تھی لبھ لیندے، او مٹی اپنی جنہاں نے چھانی ہووے۔ او مکھن اوہنوں مراد نصیب ہوندا، او ویلے نال جس پائی مدھانی ہووے۔ جت پت تے ست نوں او کی جانے، نیک مت نہ جنہوں سکھانی ہووے۔ کعبے وچ وی زہد قبول ناہی، او نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ تے کدوں آکھیا لعل دی طلب رکھن، او کھٹی رام دی جنہاں نے کھانی ہووے۔ آخر آؤنا اے وقت سردار سائیاں، او ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ شعلہ ہیٹھ تے اوس تے ککھ گلے، او نہیں مچدی نکلدا دھوں رہندا۔ اندر عشق دی اگ وجود خاکی، اوئے اکھاں روندیاں تے بند منہ رہندا۔ تے یاد دی یار دی رجھ تے سجھ اندر، او جدوں ویلا نہیں لوں لوں رہندا۔ حجرے دل دے وچ سردار سائیاں، اوئے اوتھے میں نہیں مڑ توں رہندا۔ بھائی افضل جمشید شعر اک ٹوریا میاں صاحب ہوراں دا۔ اوہناں آکھیا بئی ایہہ شعر وچ ساڈا لگ جے کرے، ساڈی وی حاضری ہو جائے۔ شان جوان بھلے دا چنگا، تے ولیاں نالوں اگے اگلی گل نہ کھول محمد، او مت کوئی جھگڑا لگے۔ تے یار میرے نے تحفہ گھلیا، او کابل دی کستوری، جے کھولاں تے خشبو آوے، او جے تولاں تے پوری۔ تے اک نہ آس تیرے در سائیاں، تے اک نہ تک کمائیاں، اک نہ بہت کمائیاں کر کے تے آخر آن گوائیاں۔ ایہہ ویڈیو بناندیاں ہی اعجاز the phone وچ آ گیا۔ چلو سلام دعا ہو گئی اے۔ تے بھائی یار محمد دا شعر جیہڑا اوہ بول کے تے فیر میاں صاحب ہوراں دا وچ کلام بولاں دے۔ تے بھائی یار محمد سائیں سردار لکھدا اے، کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، او کیہدی گل نوں منیے ڈھب کر کے۔ کوئی بتاں نوں ویکھ کے دین گالھیں، او کوئی بتاں نوں منن سبب کر کے۔ تے اسیں سائیاں سچیاں کہن والے، او ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ رب بندے چوں ملدا سردار سائیاں، او جے کر بندے نوں منیے رب کر کے۔ محمد رفیق گجر 20 چک وہاڑی توں، تے اوتھوں آیا سی لعل خریدنے نوں، او ایتھوں لے کے چلیا کچ میاں۔ مچ بال کے نکرے او بیٹھے، او مر گیا اے جنہاں دا مچ میاں۔ دانا ہو کے تے دانا کھان لگوں، سارے آکھ رہے نیں بچ بچ میاں۔ اگوں بیلیا جیویں برات تیری، او قصور مند نے دسیا اے سچ میاں۔ تے اگے سرکار لکھدے نیں، او ٹر گئے یار محبتاں والے، تے نالے ہی لے گئے ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ تے رانا اگے میاں صاحب ہوری لکھدے نیں، او ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ تے کلا ہتھ کدے نہیں دھپدا، تے اک دوجے نوں دھووے۔ او جیہدی تابعداری کریے، او خوش کیوں نہ ہووے۔ تے در تیرے تے اڑیاں رگڑاں، او جیویں بال ایاݨا۔ اک نکی جیہی او ضد کر بیٹھا، تے خالی میں نہیں جانا۔ تے اصلاں نال جے نیکی کریے، تے او عمراں نہیں بھلاندے۔ او بے اصلاں نال نیکی کریے، تے کوڈی مل نہیں پاندے۔ تے آسے آسے عمر گزاری، او جھلے نیں خار ہزاراں۔ مالی باغ نہیں ویکھن دیندا، تے آئیاں جدوں بہاراں۔ اک بھائی میرا انگلینڈ ہوندا اے۔ محمد ریاض۔ اوہناں دی پسند دا شعر۔ او جس گھر وچ آون جاون ہووے، تے اوتھے رویے وانگ بھراواں۔ خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ او چادر لیرو لیر محمد، جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ تے ایتھے رانا صاحب ہر کوئی آہلنا ای بنا رہیا، نہ کسے دا بنیا آ، نہ توڑ چڑھیا۔ تو میاں صاحب ہوری لکھدے نیں، اک بلبل باغ چمن دے اندر، تے آہلنا رہی سی بناندی۔ او نہیں سو چڑھیا توڑ محمد، تے اڈ گئی آ کرلاندی۔ تے باغ بہاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری۔ یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ تے لمی اے رات جدائیاں والی، تے ہوندی 100 ورھیاں دی۔ او کون لیاوے خبر محمد، تے سجناں دور گیاں دی۔ تے غم تیرے مینوں بہن نہیں دیندے، او تے کر کر آون الے، اے لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ آ ممتاز، تیرا وی شعر وچ بھائی بولن لگے آں۔ آ ہجر تیرا جے پانی منگے، تے میں کھوہ نیناں دے گیڑاں۔ او جی کردا تینوں سامنے بٹھا کے تے درد پرانے چھیڑاں۔ تے لے فیر یار حوالے رب دے، تے لگیاں نی پین جدائیاں۔ او نہ وس تیرے نہ وس میرے، اے رزق مہاراں چائیاں۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں دے۔